رکھ غم حسین دا دل اندر، کریں خودی تے شان بلند کیویں۔ پیناں ددھ شربت نہیں یاد تینوں، پانی ہوئے سن کربلا اندر بند کیویں، تے پھرنا آپ آزاد نہیں یاد تینوں۔ ہوئی آل رسول دی تنگ کیویں، تے آل امام دے سن قصور مند، تیرے ہسدے رہے نے دند کیویں۔ قائدن بھین حسین دی کری آڑے، قائدن بھین حسین دی کری آڑے، پیڑاں لوں لوں وچ لکھاں گجھیاں نے۔ تے میں تے سہہ کنیاں ویر دی لاش توڑی، تینوں عیداں بے دردیا سجھیاں نے۔ اگ دوزخ دی بجھ گئی ویکھ سانوں، اگاں تیریاں ظالم نہ بجھیاں نے۔ دائم بجلیاں قہر کہا گئیاں، خبرے کیہڑیاں کماں چ رجھیاں نے۔ توئے طبق زمین دا ہلیا اے، جدوں شمر چھاتی اتے آن بیٹھا۔ گردن پاک امام دی کٹنے لئی، لکھ وار تے وار چلا بیٹھا۔ تے جنہوں نبی چمے، اوہنوں کون مارے؟ خنجر اوس دی مکھ بھوا بیٹھا۔ تے حریم بخش یا حسین نے جھڑک دتی، تے شمر چھاتیوں بھوئیں تے آن بیٹھا۔ لاش پاک امام دی ویکھ کے تے زینب نال کلیجڑے گھٹدی اے۔ کیہڑی گل توں ویر نہ رس ٹریاں، انج کیتیاں پریت نہ ٹٹدی اے۔ تے میں تے اوس بتول دی جائی ہوئی آں، جیہدی بدھی تے کدے نہ چھٹدی اے۔ بھائیا گل محمد، ایہہ کی ہو گیا اے، امت گھر پیغمبراں لٹدی اے۔ کریں دان سوالی آں بچیاں تے، ایڈا کیہڑا سخی وچ جگ ہووے۔ ہووے گھیو تے جم کے رہوے بیٹھا، انج سامنے چمکدی اگ ہووے۔ تے بے لج پئے توڑدے لج ہوون، ایسا کون جو پالدا لج ہووے۔ قصور مندو سخی حسین آقا، سر تے صبر تے عشق دی پگ ہووے۔ تے رل گئے نے باغ بتول دے پھل، تے واؤں خزاں دیاں تتیاں وگ پئیاں۔ اف تک نہ کیتی حسین صابر، مائیاں سجدیاں دے وچ لگ پئیاں۔ تے چپ چاپ وچھاپ وچھوڑیاں دی، ہنجو نال بجھاندیاں اگ پئیاں۔ او دائم بار شہزادیاں پاک دامن، چمن پاک رسول دی پگ پئیاں۔ تے ماسا غم نہیں اپنے بچیاں دا، حسرت اصغر تے اکبر دی پھپھی نوں بڑی رہی اے۔ تے جند نال تریہہ دے سڑی رہی اے، ایہہ کھڑی وچ خیمے گھڑی گھڑی رہی اے۔ ایہہ تاں صاحب سچا میرا جاندا اے، ایہہ کتھے اکھ حسین دی لڑی رہی اے۔ کیتا پار حسین نے پور دائم، او کشتی نوح دی وی پچھے اڑی رہی اے۔ تے میرے خاص الخاص عباس جانی، اک گل اج من خدا کر کے، سب حسرتاں سوہنیا مٹ جاون، او اک وار بلا بھرا کر کے۔ تے تیرے وعدے غلامی تیں جاں صدقے، چنگی دسی آ یار وفا کر کے، پھڑ کے سانگ تے چک کے مشک دائم، او کتھے چلے او سنگ جدا کر کے۔ تے گلاں نال پئے بنن گلار لکھاں، گل نہیں حسین جیہی کرن ہوندی۔ جھل گئے پیاس جیوں حسین صابر، انج نہیں پیاس وی جرن ہوندی۔ تے ڈٹھے شورمے مرد جوان جنگی۔ اے جنگ نہیں حسین جیہی لڑن ہوندی۔ خالق یار میاں او کریے لکھ چارے، پر ریس نال حسین نہیں کرن ہوندی۔ قاسم دفن ہویا رووے علی اکبر، میتھوں بھائی دا دکھ نہیں سہن ہوندا۔ کھلا پین ہتھیار اے یکدم، خیمے وچ ہن پل نہیں بہن ہوندا۔ تے مینوں دسدا پیا مقام اپنا، ہن ہنجواں تھیں اگانہہ نہیں وہن ہوندا۔ دائم کیف سرور اے دل وچ، تے لباں وچ اک حرف نہیں کہن ہوندا۔ کیوں نہ لکھدیاں کالجا پھٹ جاوے، گلاں سوہنے بدر منیر دیاں۔ کیویں حال دساں کربلا والا، ندیاں چلیاں خون شبیر دیاں۔ تے پشت مصطفیٰ دی اتے بہن والے، نوگاں جھلیاں ذکر سریر دیاں۔ تے دس ایڈیاں ہستیاں ہین کیہدیاں، اوس ولی ابدال فقیر دیاں۔ تے نوک نیزے دی چڑھ قرآن پڑھنا، ایہہ تے خوبیاں زہرا دے شیر دیاں۔ او دائم لکھدیاں ای حال کربلا والا، تے کانگاں وگیاں اکھیوں نیر دیاں۔ کربلا دے تپدیاں ٹبیاں تے سب کجھ سخی حسین نے وار دتا۔ تے ظلم و ستم دی اگ جو بھڑک رہی سی، دے کے خون شبیر نے ٹھار دتا۔ تے چپو لا کے عباس دے بازوواں دے، بیڑا دین اسلام دا تار دتا۔ تے کر کے پت قربان سردار میاں، ابراہیم دا قرض اتار دتا۔